نے فرمایا کہ پورے مدینہ شریف دے اندر سب تو غریب گھر تے عمر دا گھر نظرے جو دیتی کیا تقوی و پرہیزگار اپنے آپ کو اس حد تک محفوظ رکھنا ایک کمال ہے پیا اے تو ہے نا جناب سیدنا عثمان غنی سرکار رضی اللہ تعالیٰ عنہ کے بارے چاہتے کہ جس وقت جناب عمر پاک سرکار دا وصال ہویا نا شہادت ہوئی آپ سرکار دی آپ دی شہادت تو بعد ایک زوجہ نال جناب عثمان غنی سرکار نے نکاح کی تھا پوچھا گیا کیوں نکاح کی تیرے یہ نہیں کہ میں کو رغبت ہے عثمان پاک نے یہ نہیں فرمایا کہ میں کو رغبت چاہت ہے اس عورت دے اندر تو نکاح کی تم فرمایا نا وجہ یہ نہیں میں یہ دیکھنا چاہتا میں پوچھا کہ جناب عمر پاک سرکار دا نہیں تا ساڈے درمیان گزردا ہی رات کی میں گزرے تے ہن ہی دی معلومات بیوی ہی دے سکتی نا میں یہ وجہ نال نکاح کی تے میں پوچھے دسو کیویں زندگی رات کی گزرتی ہے تے جواب اے دتا کہ آپ سرکار اپنے نال پانی بھرتے رکھے دے ہن اکھ کس وقت کھول ونجا آپ سرکار وضو فرماوے نا تو ساری رات رب بے نیاز دی بارگاہ عبادت وچ گزار دے میں نا لکھڑا نے یہ تک لکھے رومن دا عالم ہے کہ لکیراں پے گیا نا آپ دے چہرہ مبارک دے اوتے اتنا رب دا خوف تے رب دا ڈر ہے آپ سرکار اپنے دور خلافت دے اندر اب اندازہ فرماؤ وقت دا امیر ہوئے 22 لاکھ مربع میل گویا ادھی دنیا دا بادشاہ ہوئے چھوٹا خطہ نہیں کوئی ضلع کوئی صوبہ نہیں یہ نہیں کہ ماں دے ایک ملک ادھی دنیا دا بادشاہ جرا ہوئے تے اس دے بارے چ لکھن والے کیا دے فرمایا جس وقت آپ سرکار عمرہ کرنے واسطے گئے نا تے جیری چادر آپ نے اپنے جسم مبارک تے پاتی ہوئی یہی نہ ہوں چادر تے پیوند لگے ہوئے دادا فرمایا وہ چادر وہی پیوند زدہ جوڑ لگے ہوئے چادرہ پاون والا عمر پاک سرکار آپ دے بارے چندے آپ جس لباس کو پاوے نا بارہ پیوند لگے ہوئے لباس پہندے جناب عمر پاک سرکار رضی اللہ تعالیٰ عنہ اس انداز اس مرد درویش کے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی اکھیں دی ٹھنڈا کے جناب عمر پاک سرکار ایویں تو نہیں نا شانہ کہ جس رستے جو عمر گزرے شیطان بھج دے ایویں تو نہیں نا شانہ میرے آقا فرماوے نہ الحق ینطق علی لسان عمر کہ عمر دی زبان تے حق بولے نہ راندے یہ کیوں کیونکہ تقوی و پرہیزگاری تے خوف خدا اس حد تک رکھا ہو جائے جنہیں ڈر اتنا والا قبضہ قدرت عالم تو تمہارے سامنے ہے آپ سرکار دی گرفت کس حد تک ہے پئی کہ ممبر تے تشریف فرما ہوئے نہامن دے اندر اگر کوئی جہاد پیا تیندے تا ممبر جمعے دے ہوتے مدینہ شریف جبایت آبادہ دے دے کہ ساریا پہاڑ دے